السلام علیکم، میں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرا چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ اج اک ہور گمشدہ ہیرو لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہے ہاں۔ اور اس ہیرو دی ایہہ خاصیت ہے، اس ہیرو دی ایہہ صفت ہے، اپنے دور دا بڑا ہی بہترین گلوکار سی اور پاپ سنگنگ دی دنیا وچ اس بندے دا نام سی۔ 1980 اور 1990 دی میں گل کر رہیا، اس دوران پی ٹی وی تے اوہ بندہ چھایا ہویا سی۔ اور جدوں پاپ سنگنگ دا ذکر آندا سی تے اس شخص دا نام لتا جاندا سی۔ اس توں علاوہ کئی ملی نغمے اور کئی اس طرح دے بہت سارے خوبصورت نغمے اس نے پی ٹی وی نوں دتے سن۔ اور اس وقت 80 اور 90 دے دوران پی ٹی وی تے اوہ چھایا ہویا سی، مگر بدقسمتی ایہہ ویکھو، اس ٹائم جدوں اوہ بندہ ہٹ سی، پی ٹی وی تے چھایا ہویا سی، پوری دنیا تے اوہدا نام سی، بڑے بڑے ملکاں دے سفر کر رہیا سی اور پہچان سی اس دی اور شہرت دیاں بلندیاں تے سی۔ مگر جدوں اس نے فلماں دے اندر کم کیتا تے اوہ بہت بری طرح فلاپ ہویا۔ اک فلم کیتی، اس توں بعد دوجی کیتی، تیجری فلم دا اعلان وی ہویا، پر اوہ اس توں بعد انہاں فلماں دے اندر کامیاب نہیں ہو سکیا۔ پی ٹی وی دے اندر جیہڑے اوہدے مشہور گانے سن، میں گانے تہانوں دساں گا تے بہت سارے لوگ سمجھ جان گے کہ اوہ گلوکار کون سی، اوہ ہیرو کون سی، اور بطور ہیرو جدوں اس نے کم کیتا، اوہ خوبصورت وی سی۔ ایہہ نہیں سی کہ اوہ بندہ خوبصورت نہیں سی، ٹیلنٹ وی سی، خوبصورت وی سی، اچھی آواز سی، اچھی پرسنالٹی سی، مگر اچھا گلوکار، مگر ہیرو فلاپ۔ گانے میں تہانوں دس رہیا، اگر تسی گانے سن کے بجھ جاؤ گے، سمجھ جاؤ گے، تے میں تہانوں من جاواں گا کہ تسی واقعی اگر اس دور دے کوئی بندے ہن، انہاں نوں پتہ چل جائے گا کہ اوہ گلوکار کیہڑا وے۔ اور میں تہانوں ایہہ گزارش کراں گا کہ تسی اس ویڈیو نوں پورا ویکھنا ہے۔ اوہدا گانا سی میرے بچپن کے دن کتنے اچھے تھے دن۔ میرے بچپن کے دن کتنے اچھے تھے دن۔ ایہہ جیہڑا گانا ہے، اج کل ٹک ٹاک اتے چھایا ہویا ہے، بہت سارے لوگاں نے سنیا ہوئے گا۔ پھر اس توں بعد نظر نظر تیرے ہی جلوے، اے زباں زباں تیرے ہی چرچے۔ اے زباں زباں تیرے ہی چرچے، اے تیرے میرے ایک ہی۔ تیرے عشق میں جو بھی ڈوب گیا، اسے دریا کی لہروں سے ڈرنا کیا۔ اور اس گانے نے پی ٹی وی تے اتے دھوم مچائی سی۔ الن فقیر اور اس گلوکار نے گانا گایا سی اور اپنے دور دا سپر ڈوپر ہٹ گانا سی۔ گلی گلی، محلے محلے، تقریبات، ہر جگہ ایہہ گانا وجیا ہوئے۔ میں بھی پاکستان ہوں، تو بھی پاکستان ہے، تو تو میری جان ہے۔ اور اس گلوکار نے فلم واسطے وی اک گانا گایا سی، یہ راستے یہ وادیاں چومیں تیرے قدم۔ فلم دا نام راز سی اور اس فلم واسطے اس نے گانا گایا سی۔ تے اس گلوکار، اس ہیرو دا نام سی محمد علی شیکی۔ بھائی کی طرح ساتھ دیا ہے میرا اس نے۔ ضرور کسی دین ارباب کا بیٹا ہے وہ۔ لگتا ہے محبت کی خود غرضی نے تمہیں اندھا کر دیا ہے۔ سب سے بڑے اسٹیج پر گاتا ہوا دیکھنا چاہتی تھی نا؟ محمد علی شیکی نے بہت سارے گانے گائے۔ پی ٹی وی دا، پاپ دی دنیا دا سپر ڈوپر ہٹ ہیرو سی۔ مگر جدوں ایہہ ہیرو فلماں دے اندر آیا تے اس نے سب توں پہلے جیہڑی فلم کیتی، فلم دا نام سی سن آف ان داتا۔ سن آف ان داتا دے اندر اوہ ہیرو ہے، آصف خان دے نال، غلام محی الدین دے نال اس نے سن آف ان داتا دے اندر کم کیتا اور بدقسمتی دے نال اس فلم دے اندر بہت وڈی کاسٹ سی۔ سلطان راہی جیسا سپر سٹار اس فلم دے اندر سی، سدھیر جیسا سپر سٹار اس فلم دے اندر سی، آغا تالش، بابرہ شریف، غلام محی الدین، آصف خان اس فلم دے اندر سی۔ اور سن آف ان داتا جیہڑی سی، اوہ پارٹ 2 سی ان داتا دا۔ یعنی کہ اک سپر ٹیم دے نال کم کر کے وی اوہ ہیرو ہٹ نہیں ہو سکیا۔ اس توں بعد چلنے آں، نیکسٹ دی فلم جیہڑی آئی، اوہ سی چوروں کا بادشاہ۔ چوروں کا بادشاہ وی ایہہ فلم اوہدی دوجی فلم سی، پر اس فلم دے اندر وی اوہ ہیرو ہٹ نہیں ہو سکیا۔ یار، بڑا نام سنا ہے ان کا۔ میں ایئرپورٹ جا رہا ہوں۔ آج وکی لندن سے واپس آ رہا ہے۔ وہ یار، ہر وقت لگے۔ میں ایک مشورہ کرنے آیا ہوں۔ ہاں، بولو۔ حالانکہ چوراں دا بادشاہ مصطفیٰ قریشی سی۔ کوئی چوراں دا بادشاہ جیہڑی سی، اوہدی جیہڑی کاسٹ ہے، سمجھ لو کہ اوہ اتنی پاپولر نہیں سی۔ یعنی کہ مصطفیٰ قریشی توں علاوہ جہانزیب سی، جہانزیب وی اس دور وچ چھایا ہویا سی، لیکن تسی ایہہ نہیں کہہ سکدے ہو کہ اس دی کاسٹ جیہڑا نا بہترین سی۔ اس the cost اتنی سٹینڈرڈ والی نہیں سی جتنی کہ سن آف ان داتا دی سی۔ اس دے مقابلے جیہڑی چوراں دا بادشاہ سی، اوہ ہٹ نہیں ہو سکی اور اوہ فلم وی ناکام ہون توں بعد اوہ ہیرو وی ناکام ہو گیا۔ حالانکہ اس دوران جدوں ایہہ دو فلماں اس دیاں ریلیز ہوئیاں یا دو فلماں دی ریکارڈنگ ہو رہی سی، اور بطور ہیرو اس دی اک تیجی فلم سی جس دا اناؤنسمنٹ ہوئی سی، جس دا نام رکھیا گیا سی، اخباراں دے اندر وی، میڈیا دے اندر وی اس فلم دے چرچے ہو رہے سن، اور اس فلم دا نام سی جزیرہ۔ جزیرہ فلم دے اندر جدوں اناؤنس کیتا گیا تے جزیرہ فلم دے اندر محمد علی شیکی نوں ہیرو تے بابرہ شریف نوں بطور ہیروئن لتا گیا۔ پر جدوں فلم سازاں یا ڈائریکٹر نے دیکھیا کہ ایہدیاں جیہڑیاں دو پہلیاں فلماں نیں اوہ ناکام ہو گئیاں، تے میرا خیال ہے کہ جزیرہ جیہڑا سی اوہ صرف نام دی حد تک یا اناؤنسمنٹ دی حد تک محدود رہی۔ اس توں بعد ایہہ فلم نہ بن سکی، نہ ریلیز ہو سکی اور نہ ہی اس دا افتتاح ہو سکیا۔ اور دو فلماں دی ناکامی توں بعد اک سپر ہٹ سٹار، اک سپر سٹار سنگر، پاپ دا بہترین سنگر وی ناکام ہیرو ہو گیا۔ اور اس طرح محمد علی شیکی اج تک گانے گا رہے، ماشاءاللہ حیات ہن اوہ، اج تک گانے گا رہے نیں، مختلف تہانوں ٹی وی چینل تے نظر آن گے، لیکن اس توں بعد محمد علی شیکی تہانوں کسے فلم وچ نظر نہیں آن گے۔ اور ایہہ معلومات جیہڑی ہے، ایہہ میں گمشدہ جیہڑا میرا ہیرو دا سلسلہ ہے، اوہدے واسطے اکٹھی کیتی سی۔ اگر تہانوں میری معلومات اچھی لگی ہووے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے شیئر کرو تے اگلی ویڈیو تک۔